عمران خان تو خدا کا خوف نہیں تو تو مرنا نہیں تو اسا تا ظلم کر دے تے تو خدا دا خوف نہیں تو تو مرنا نہیں وا توڑے تالا موت پاوے یو وا موت ہو گیا وا تے اسی تے نویں رویا تے پیسے سواد کے نہیں لگدا میں کو تھوڑا پیسے میں رنڈی دی موتا تے جڑے مڈے تے گوندے او پہ کھاندی ہو سن پتر بھی نہیں دے دے تے میں ہن کے کھاواں چینی نہیں پتی نہیں آٹا نہیں اللہ توڑے دا کار مانی گولیاں مار دین تو آپ گولی بھی نہیں مارتے تو نہیں آتے لوگ لوگ ماں کے ایک گلا آتے میں گولی مارا آپ او پترا سے پترا کے دو ہی چپیڑا مار گیا سیاں او سابا کھائی لائے ہے جڑا سو پیا ہاں ناڑے دو سوتیاں پیچھے کر کے اتر پکھے نال بن کے اپنے گلا بچ بار کے تے میز اسی میزا تو چھال ماری ہے سہا تے تلا پہلے بیڑی بیٹھے دے سی اور ان آ کے آ رہا سی اتر دا موت پہ گئی وہ موتی جو گیا وہ مرنا جو گیا